الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وَأَصْحَابِهِ وَأَزْوَاجِهِ وَأَوْلَادِ رَسُولِهِ وَذُرِّيَّاتِهِ وَأَوْلِيَاءِ أُمَّتِهِ وَعُلَمَاءِ اہل سنت ہی اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا صدق اللہ العظیم۔ ایک دفعہ باواز بلند نوجوان بزرگ ساتھی صلاۃ و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا جد الحسن والحسین۔ بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب علی، لحم کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ماں بہن پیا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کامل کامل رہنما، اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ احباب محبت، اج دا پروگرام سالانہ ختم شریف جو کہ سخی مائی رفیقہ بیگم مرحومہ اور محمد حنیف مرحوم، اللہ کریم انہاں دی قبراں تے رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میزبانی دا شرف محترمہ مکرم حاجی امانت علی صاحب، محترمہ مکرم حاجی شبیر حسین صاحب، اللہ کریم اس محفل پاک دے برکات انہاں بھی مینوں بھی حاضرین و سامعین بھی عطا فرمائے۔ زینت القرآن جناب قاری کبیر حسین چشتی صاحب مدد اللہ والی، محترمہ مکرم جناب حامد منیر صاحب، محترمہ مکرم جناب حافظ محمد سلمان اویسی صاحب، حسیب چشتی صاحب، دیگر سناخان اپنی اپنی باری تے خوبصورت انداز نال حاضری لگوا رہے ہیں۔ میں بھی اپنے وعدے دے مطابق حاضر ہاں۔ مختصر جے وقت دے اندر میں گفتگو کر کے اجازت چاہنی ہے، چونکہ میں تھے قریب ہی پہلے ملک کلام واز کرنا ہے، پھر چھالے شریف تو اگے روہیلہ گجرات جو کہ کشمیر وچ وہ حصہ ہوں ہے، اتھے جا کے رات میں 11 بجے واز کرنا ہے۔ تو بس چند کڑیاں دی حاضری ہے، اللہ کریم قبول فرما کے مرحومین دیا قبرہ تے رحمتہ تے برکتہ دا نزول فرمائے۔ والدین بہت بڑی نعمت نے، اولاد بھی نعمت ہے، رشتہ داری بھی نعمت ہے، دوستی بھی نعمت ہے، رزق حلال بہت بڑی نعمت ہے۔ حضرات اگر رشتہ داری ٹوٹ جائے، مخلص ساتھی وچ داخل ہو جان، صلح کرا کے پیچ اپ کرا دیں تو انسان دوبارہ اس نعمت نو حاصل کر سکتا ہے۔
خدا نہ خواستہ کسی دا مکان ڈگ جائے، انسان دوبارہ محنت مشقت کر کے اپنے مکان نو تعمیر کر کے دوبارہ حاصل کر سکتا ہے اور اس نعمت نو حاصل کر سکتا ہے۔ حضرات، دوستی اعتماد دا رشتہ ہے، اگر یہ ٹوٹ جائے انسان دوبارہ اپنا اعتماد بحال کر کے اس دوستی دی نعمت نو حاصل کر سکتا ہے۔ انج کہہ لو دنیا دیاں ساریاں نعمتاں چلیاں جان، انسان دوبارہ محنت مشقت نال انہاں نعمتاں نو حاصل کر سکتا ہے، مگر ماں تے باپ ایک ایسی عظیم نعمت ہے ایک دفعہ چلی جائے تے دوبارہ حاصل نہیں ہو سکتی، ایک دفعہ میسر ہے۔ اس سے واسطے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دے نال نیکی کرو، اچھا برتاؤ کرو۔ احسان تو مراد اچھا برتاؤ اور نیکی کرو، حسن سلوک اقسم طریقے نال پیش آؤ، چونکہ او تواڈے والدین نے۔ حضرات، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے گل مکدی مکائی، فرمایا اگر نمازاں دی قبولیت چاہندے ہو، روزیاں دی قبولیت چاہندے ہو، حج دی قبولیت چاہندے ہو، تو پھر پہلا اپنے والدین نو راضی رکھو۔ نمازی دا نماز پڑھن دا مقصد اللہ راضی ہو جائے، حاجی دا حج کرن دا مقصد اللہ راضی ہو جائے، روزے دار دا روزہ رکھن دا مقصد اللہ راضی ہو جائے، سخی دی سخاوت کرن دا مقصد اللہ راضی ہو جائے، عابد دی عبادت کرن دا مقصد اللہ راضی ہو جائے۔ حضور نے گل مکدی مکائی، فرمایا لوکو جے چاہندے ہو روزے قبول ہون، حج قبول ہوئے، سخاوت قبول ہوئے، ریاضت قبول ہوئے، نفل و نوافل قبول ہون، ہر نیک عمل اللہ دی بارگاہ قبول ہوئے، تے پھر والدین دی راضی نامے دی مہر لواؤ، اللہ تواڈے تے راضی بھی ہوئے گا، تواڈے عمل بھی قبول فرما لوے گا۔ حضرات، جدے تے والدین راضی نہ ہون او دے تے اللہ دی رحمت نہیں برستی۔ رب دی رحمت صرف اس شخص تے برستی ہے جدے تے اللہ راضی ہوئے، لیکن اللہ دا راضی ہونا والدین دے راضی ہونا مشروط ہے۔ والدین راضی ہون تے رب دی رحمت ہے، تے جے والدین راضی نہ ہون تے رب دی رحمت برس سکتی نہیں۔ حضرات توجہ، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا والدین جنت بھی نے تے جہنم بھی نے۔ اگر والدین نو تنگ کرو گے جہنم دا ایندھن بن جاؤ گے، عزت کرو گے تے جنت وچ عالی شان محل تے مقام حاصل کر لو گے۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا جنت ماں دیا قدمہ تھلے وے، جنت ماں دیا قدمہ تھلے وے، جنت ماں دیا قدمہ تھلے وے۔ پر ایدہ مطلب ہے نہیں کہ باپ دی حیثیت کوئی نہیں، مقام کوئی نہیں، عزت کوئی نہیں، احترام کوئی نہیں، قدر کوئی نہیں، شان کوئی نہیں، شوکت کوئی نہیں، ایسی بات نہیں۔ حضور نے فرمایا صحابہ جنت دے 8 دروازے نے، درمیانی دروازے دا نام باپ ہے، جن نے دنیا تے اپنے باپ نو راضی رکھیا او جنا اس دروازے چ گزر سکتا ہے، دوسرا گزر سکتا نہیں۔ حضرات، پہلے دروازہ ہے بعد وچ جنت ہے، ایدہ مطلب ہے ماں دے قدمہ نال چمٹن تو پہلے اپنے والد نو راضی رکھنا تے راضی کرنا این ضروری ہے۔ جب باپ راضی نہ ہوئے تے ماں دے قدمہ چو نہ جنت حاصل ہو سکتی ہے نہ فیض حاصل ہو سکتا ہے۔ باپ نو پہلا راضی کرنا ضروری ہے، باپ راضی ہوئے گا تے ماں کو لو فیض حاصل ہوئے گا، باپ راضی ہے تے ماں دے پیرہ تھلے جنت مل جائے گی، تے جب باپ ہی راضی نہ ہوئے تو پھر توڑے واسے پریشانی دا سامنا بن جانا ہے۔ حضرات توجہ، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ غلام نرز کی تھی حضور میرے اتے سب تو زیادہ کدا حق ہے؟ فرمایا تیری ماں دا۔ حضور اس تو بعد کدا حق ہے؟ فرمایا تیری ماں دا۔ حضور اس تو بعد کدا حق ہے؟ فرمایا تیری ماں دا۔ حضور اس تو بعد کدا حق ہے؟ فرمایا تیرے باپ دا۔ حضرات، حضور دا کہنا اے دسنا کہ ماں دا بڑا مقام تے بڑی شان تے بڑی شوکت ہے، لیکن ایک دفعہ باپ دا مقام سرکار نے بیان کر کے مور لا دیتی کہ ماں دے قدمہ تو 3 دفعہ فیض انہوں لبنا ہے جڑا ایک دفعہ ہی باپ نو راضی کر کے چلا جائے۔
تے باپ راضی نہ ہوئے تے ماں دے قدمہ تو کوئی فیض حاصل ہو سکدا نہیں. حضور دی بارگاہ بسم اللہ سبحان اللہ. اچھا سبحان اللہ. حضرات توجہ ہوئے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ دو غلامہ دیاں شکایات آئیاں. ایک والد دی شکایت ایک والدہ دی شکایت. اے صحابہ نبی کریم دی بارگاہ اپنی ماں دی تے والد دی شکایت لے کے آئے. اے سنو ذرا بڑی توجہ نال. اے میریاں بیٹیاں ماما بہنہ بیٹھیاں نے انہاں کے گزارش ہے کہ انہاں بچیاں نو تھوڑا جیا دلاسا دے کے خاموش کرا لو تاکہ میری گفتگو تسی بھی سنو تے تواڈی بھی اصلاح ہو سکے تے اسی بھی اصلاح دے زمرے وچ اتر سکیے. حضرات توجہ ہوئے بڑی قابل غور. ایک غلام حضور دی بارگاہ چایا آگر ذکر دا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور میں توڑا غلام میں توڑا کلمہ پڑھیا دیوانہ تے مستانہ ماں. یا رسول اللہ صبح کرو جانا محنت مزدوری کرن حق حلال دی کمائی لے کے آنا شام جدو پیندی ہے میں گھراں چاہنا. یا رسول اللہ اپنی مزدوری دے پیسے لیا کے میں اپنے والد دے ہتھاں تے رکھ دینا تے جدو میں روزانہ پیسے لیا کے اپنے باپ نو دینا. چند دینہ تو بعد میں اپنے ابا جی نو آنا اے بابا لیا ہوگا میرے پیسے دسو کنے کو جمع ہو گئے نے کنے کو جڑ گئے نے. اگو میرا باپ آندے اے بیٹا میں تیرے پیسے خرچ کر دیتے نے حسب ضرورت لگا چھڑے نے تیرے پیسے تے ختم ہو گئے نے. حضور نے فرمایا پھر غلام آندے حضور محنت مزدوری میں کرنا حق حلال دی کمائی لے کے ہونا تے لیا کے والد صاحب دے ہتھاں تے رکھنا تے ابا جی خرچ کرن لگیا منو پوچھ دے بھی نہیں منو دس دے بھی نہیں. سونیا میں تواڈی بارگاہ چایا میرے ابا جانو بلاؤ جی میں تواڈا غلام ایویں میرا بابا بھی تواڈا غلام ہے. حضور تسی میرے والد نو بلاؤ تے بلا کے سمجھاؤ کہ میرا کم از کم جڑا مال میں کما کے لیا نا حق حلال دی کمائی محنت مزدوری دی کمائی جڑی ہے او خرچ کرن لگیا منو تے پوچھ لین کرن منو تے دس لین کرن. اللہ دے نبی نے فرمایا اوے غلام جا اپنے باپ نو لے گیا. او غلام گیا اپنے باپ نو لے کے حضور دی بارگاہ چاہ گیا تے آ کے دوویں باپ تے بیٹا تزانو ہو کے بہ گئے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے غلامہ دس تیرا کی لگدا ہے. حضور میرا باپ لگدا ہے. اللہ دے نبی نے فرمایا اے غلامہ سن لے تمہیں اپنے باپ دائیں تے تیرا کمایا ہویا تیرا مال بھی تیرے باپ دائیں. تیرا باپ جدو چاہے جتھے چاہے جیویں چاہے تیرا مال خرچ کرے تینوں کوئی حق نہیں کہ تو اپنے باپ کو لو پیسیاں دا حساب پوچھدا پھرے. کائنات لیو میرے نبی کریم نے دیکھو کیسی تربیت فرمائی ہے. حضور نے فرمایا اوے غلامہ جویں تیرے تے حق ہے ایویں تیرے باپ نو تیرے کمائے ہوئے تیرے مال تے بھی مکمل حق ہے. اے جنہیں بندے آئے نے نا چار پانچ بندے بولن والے نے باقی سارے میری طرح ٹکر کھان والے اے نہ نہیں بولنا اے ٹکر دے عاشق نے. سبحان اللہ انہاں کولو اج کڈوانی ہے جی جی میں مودی کولو کشمیر لینا ہے بڑا اوکھا کام ہے. لو بھئی جے تے تسی آئے ہو ٹکر لئی تے پھر تسی بالکل نہ بولیا جے ٹکر تے تانوں اپنے گھروں بھی لب جاندا ہے تے ٹکر تواڈے کول اپنا بھی بڑا ہے. ہر بندہ اپنے گھروں پیا کھاندا ہے
کسی نے کوئی ٹینشن نہیں. تے جے اللہ دی رضا واسطے سالے ثواب دی محفل وچ آئے ہو نا تے پھر ایک دفعہ جڑے بندے بیٹھے ہو نا باواز بلند اچھی ساری بولو ذرا سبحان اللہ. واقعی تسی بھائی نہیں ٹکر والی کوئی گل نہیں. میں غلط سا معافی چاہنا معذرت چاہنا ہے. میں سمجھا سی شاید کوئی ٹکر دا مسئلہ پر تہاڈی آواز سن کے پتہ لگیا نہیں ٹکر والی گل کوئی نہیں. یہ تے ساری خدا تے خدا دے رسول دی محبت والی گل ہے. ایک دفعہ پھر جڑا چاہتا میرے ماں پیو نے بھی اس محفل دا ثواب ہوئے او ذرا مرداں وچوں مرد ہاتھ چک کے اچھی آکھو ذرا سبحان اللہ. حضرات اللہ تو برکت عطا فرمائے. بڑی قابل غور کائنات لیو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسی تربیت فرمائی. اے غلامہ جنہیں تیرے تے حق ہے ایویں تیرے باپ نو تیرے مال اتے بھی حق ہے. تینوں کوئی اختیار نہیں اپنے باپ کو پیسیاں دا حساب پوچھدا پھرے. کائنات لیو انہیں باقی زندگی اپنے باپ دی غلامی وچ انج گزاری جویں مرید پیر دی بارگاہ چ گزار دے, جویں شاگرد صحابہ دی بارگاہ چ گزار دے, جویں غلام آقا دی بارگاہ چ گزار دے, جویں نوکر مالک دی بارگاہ چ گزار دے. اوے لوکاں ذرا توجہ دیا جے میرے کریم نبی دے غلاموں. کائنات لیو ایک ویلا آیا حکم ربی کل نفس ذائقۃ الموت. ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے. ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. پیدا کرن والا بھی اللہ, زندگیاں دین والا بھی اللہ, لوٹ کے کدے وال جانے اللہ وال جانے. اوے لوکاں ایک ویلا آیا او دے باپ دا انتقال ہو گیا. حضرات جدو دے والد دا دنیا تو جانا ہویا روے کرلاوے دروازے وچ بیٹھ گئے. حضرات اچھا اچھا رو رہی ہے. صحابہ تزیت لے یارے نے آندا یاروں اج انج لگ دے میرا باپ ہی نہیں مریا, میرے جسم جو جان ہی نکل گئی ہے. کائنات لیو اے باپ تے گھر دا رکھوالا ہوندے, باپ تے سر دا تاج ہوندے. کائنات لیو باپ تے رب دی نعمت ہوندی ہے. اے دا نعم البدل کوئی نہیں, نہ ماں دا نعم البدل ہے نہ باپ دا نعم البدل ہے. اوہ سیال کوٹ دے پاسیو ذرا توجہ دیا جے. شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب ترجمانی کر کے خوب انداز اپنا کے اس طرح کیا ہے. جس باغ دا مالی ٹر جا وے اس باغ چ رہندی چھاں کوئی نہیں. جس باغ دا مالی ٹر جا وے اس باغ چ رہندی چھاں کوئی نہیں. جدو باپ کسے دا مر جا وے جدو باپ کسے دا مر جا وے پھر جسم چ رہندی جہاں کوئی نہیں. او یار باپ دے خدیا سارے اپنے اے بن دینے. جدو باپ کسے دا مر جا وے پھر پھڑی دا او دی باں کوئی نہیں. باپ گھر دا رکھوالا سر دا تاج ریڑھ دی ہڈی دی مانند ہوندا ہے باپ. اے تے انہاں نوں پوچھو نا جنہاں دا ٹر گیا ہن کی پہ بیت دی ہے. اے پرسوں ترسوں دی گل ہے. میرے ایک دوست نے انہاں دے والد صاحب دی ڈیتھ ہو گئی احجام کے چیمے دے کول. تے میں گیا تے میرے کندھے لگ کے روئی جائے. آندا چشتی صاحب ہن پتہ لگا میرا بھی گھر ہے تے میرے تے بہت بڑا بلڈن پہ گیا ہے. پہلے کدی خبر ہی نہیں سی, گھر دی کدی کوئی پریشانی نہیں سی, سکون ہی سکون سی, اطمینان ہی اطمینان سی. اج 7-8 دن ہو گئے نے والد صاحب دا انتقال ہویا تے آندا ہن مینوں 7-8 دناں وچ پتہ لگ گیا
کہ گھر چلانا کنجے تے رہنا کنجے، یہ تے بڑی ذمہ داری تے بڑی ڈیوٹی ہے تے بزرگاں دی ہوندیاں پریشانی کوئی نہیں سی، یہ تے واقعی کوئی شک نہیں کہ باپ دی ہوندیاں کوئی پریشانی نہیں ہوندی، لیکن جدو چلے جان پھر پتہ لگتا ہے۔ یہ تے باز کرنا بڑا طویل موضوع ہے۔ ایک ہور صحابی اپنی ماں دی شکایت لے کے حضور دی بارگاہ جائے، انہاں دا نام ہے حضرت سیدنا ابو ہریرہ صاحب رضی اللہ تعالی عنہ۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضور دی بارگاہ چاہے مشکاہ شریف دے اندر روایت موجود ہے، حضور دی بارگاہ چاہ کے اندر سونیا میں توڑا غلام عاشق دیوانہ مستانہ، میری ماں کافر آئے تے میں توڑا غلام تو جدو میں توڑی بارگاہ چھوٹ کے گھر جانا، میری ماں میرے قدمہ دی آخر سن دی، میری ماں پوچھ دیئے کون ہے؟ حضور میں اپنا نادہ سنائے، اماں تیرا پتر ابو ہریرہ آیا ہے، میری ماں چونکہ کافر ہے، میرا نام سن کے منو گالیاں کڑ دیئے، پورا بھلا کہیں دی سونیا چونکہ میں توڑا غلام تے میری ماں کافر آئے، میرا نام سن کے منو گالیاں کڑ دی، میں برداشت کرنا چونکہ میری ماں ہے، میں ادا جمعہ ہویا ہوں، پر سونیا پھر منو پوچھ دیئے کتوں آئے؟ حضور میں تو اڈا نہ لینا، میں آنا میں اپنے آقا مولا آخر الزمان نبی دی بارگاہ چو آیا، میری ماں تو اڈا نہ سن کے نہ زیبا کلمات کہیں دیئے، حضور میرے کلوں برداشت نہیں ہوندہ چونکہ میں تو اڈا غلام، حضور تو اڈا کلمہ پڑھیا ہے، حضور میں تو اڈا دیوانہ، حضور میں تو اڈا مستانہ ماں سونیا میری ماں پھر تو انو جدو پورا بھلا کہیں دی ایسے الفاظ کس دی، میری برداشت تو پارے میں کی کرا، میرے نبی نے فرمایا اوے میرے غلام تیری ماں پورا بھلا منو کہیں دی ہے، نہ زیبا کلمات کس دی ہے، انو کہن دے پر تو کچھ نہیں کہنا کیونکہ او تیری ماں لگ دی ہے، او تیری ماں لگ دی۔ حضور نے دیکھو کیسی تربیت فرمائی، فرمایا تیری ماں لگ دی ہے تو کچھ نہیں کہنا، کائنات لیو عدالت گڑے دی اندر اس معراج حال دی اندر جمع ہو گئی، امام علی الحق سیال کوٹی تے پیر مراد آل رحمہ، پیر ملک شاہ تے تلے شاہ سرکار دی، حضرت حافظ شیخ الحدیث حافظ محمد عالم محدث سیال کوٹی دی نگری وچ رہن والیو پسن والیو اس معراج حال وچ جمع ہون والیو، سنو ذرا اے لوکاں میرے کریم نبی دے دیوانے ہو، ابو ہریرہ حضور دی بارگاہ چ بیٹھے، حضور نے جدہ فرمایا تیری ماں منو جو کہیں دیئے کہن دے، تو کچھ نہیں کہنا تیری ماں لگ دیئے۔ ابو ہریرہ دی اکھاں میں چانسو آگے، کائنات لیو ابو ہریرہ روئی جا رہے نے، تے میرے کریم نبی نے فرمایا اے ابو ہریرہ روئی جا رہی ہے، رون دی وجہ کی ہے، آندھے سونیا جتے میری تقدیر بدلی جے، آج کرم فرما کے میری ماں دے مقدر بھی بدل چھڑو۔ اللہ دے نبی نے انج ید اللہ دے گورے گورے ہاتھ چک لے، آکھو درہ سبحان اللہ، کیڑے ہاتھ جنہ ہتھانو رب اپنے ہاتھ پہ آکیندہ ہے، ید اللہ دے گورے گورے ہاتھ، جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے، جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے، ہوئے کافر جیڑا
وکھیا کے ہاں جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے ہووے کافر جیڑا وکھیا کے اللہ دے نبی نے ید اللہ دے گورے گورے ہاتھ چکے دعا واسطے ابو ہریرہ دی ماں واسطے دعا منگی جان لگی جناب ابو ہریرہ جڑا زلفاں دا قیدی بن کے بیٹھا سی واللیل دیاں زلفاں دا قیدی حامیم کنڈلاں دا قیدی میرے پیر اعلیٰ حضرت کو لڑوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی خوب عکاسی کر گئے اپنی عقیدت اظہار اس طرح کر کے آکھی ہے کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے تسی بھی پڑھو کوئی زلفاں چھلے او چھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے پڑھ لو تسی بھی سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے کیڑیاں زلفاں واللیل دیاں زلفاں حضرات اے او زلفاں جدے قیدی 1,24,000 کم پیش صحابہ بنے ہوئے نے کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او زلفاں آج بھی جڑے جڑے غلام دے کول نے کسے نو دینا گوارا نہیں کردا آپ ہی تک تک کے درود و سلام پڑھ کے حاضری لگوا لگوا کے کہہ رہی ہے کوئی زلفاں چھلے او چھلے اللہ حضرت گولڑوی نے کمال اپنی حاضری لگوائی تسی بھی لوا کے آکھو کوئی زلفاں چھلے او چھلے کوئی زلفاں چھلے او چھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے او تھلے سارا جگ سونا میرے آقا تو تھلے او حضرات حضرت ابو ہریرہ جڑے زلفاں دے قیدی بن کے بیٹھے سن حضور نے عرض کی تھی حضور جتھے میری تقدیر بدلی جے میری ماں دی تقدیر بھی بدل چھڑو میری ماں دے مقدر بھی بدل چھڑو اللہ دے نبی نے ید اللہ دے گورے گورے ہاتھ چکے دعا منگن واسطے کدی بارگاہ اللہ دی بارگاہ اچھی بولو کدی بارگاہ اللہ دا نا تساں ایڈا کو اچھا لینا ہے کہ ساڈا اندروں زنگ لے جائے کدی بارگاہ دعا منگی اللہ دی بارگاہ ہے ابو ہریرہ اٹھے انہیں پیراں جتیاں بھی نہیں پائیاں دوڑ دے گھر وال جا رہے ہیں رستے چ صحابہ بیلیاں نے پوچھیا اے پیر بھائی ابو ہریرہ اج بڑی جلدی ہے بڑی تیزی نال جا رہی ہیں ابو ہریرہ کہندے نے اج میں وینا نبی دی دعا پہلا پہنچ دی ہے یا میں پہلا پہنچنا وا کائنات آلیو سنو ذرا میرے کریم نبی دا غلام جاری ہے مشکات شریف دے اندر ہوں دے
اگے جدوں جاندے سن دروازہ کھلا ملدا سی، اج دعا کرا کے ٹرے نے تے دروازہ بند ہے۔ ابو ہریرہ نے اپنے گھر دا دروازہ کھٹکھٹایا، ماں نے آواز سنایا، اے کون ہے؟ اما جان تہاڈا بیٹا ابو ہریرہ۔ وے پترا تو آیا ہے، میں صدقے جاواں، میں واری جاواں، ذرا دروازے تے کھلو، میں تیرے نال گل کرنا چاہنی ہاں۔ اے دس آیا کتھوں میں؟ اے اماں میں آخر زمان نبی دی بارگاہ چ حاضری دے رہا سا، حضور دی بارگاہ چ آیا۔ وے پترا تیرے نبی تو جند جان وار دیواں، ایک جان نہیں لکھاں جانا قربان کر دیاں۔ اوے لوگو او سیال کوٹ دے پاسیو میرے کریم نبی دا غلام آندے حضور دی بارگاہ چ آیا۔ اگو اما پتہ کی آندی ہے، اے پترا تیرے نبی تو جند جان وار دیواں، ایک جان نہیں لکھاں جانا قربان کر دیاں۔ اللہ اکبر۔ جناب ابو ہریرہ آندے نے، اے اماں اگے میں جدوں آنا سا مینوں برا بلا کہیں نہیں سے، میرے نبی دا نا سن کے نا زہبہ کلمات کہیں نہیں سے۔ اے ماں اج کی ماجرا ہے، اج کی گل ہے، پتر تو بھی صدقے واری، نبی تو جند جان واری پئی کرنی، ماں کی گل ہے۔ شاعر نے خوب عکاسی کر کے خوب آکھی ہے، نی سیونی ایتھو ماہی لنگے آہا، نی سیونی ایتھو ماہی لنگے آہا، تے پیاں راواں دینی گواہی، اس تو میں ایک قربان جاواں، جدے موڑے کملی کا ایک کالی حضرت سیدنا ابو ہریرہ آپ دی والدہ کہنے لگیاں بیٹا دے دروازہ نہیں کھلنا۔ اماں جی کیوں؟ پترا پہلے میں کراں گی غسل، پھر کفر دا زنگ کراں گی دور، صاف لباس زیب تن کر کے دروازے تے ہونیاں، ایک گل مننے تے پھر تیری ماں دروازہ کھولے گی، تے جے تو میرے آنکھیں نہ لگے آ میں دروازہ کوئی نہ کھولنا۔ اماں جی حکم کرو، میں توڑے ہر حکم دی تمیل کرانگا۔ اچھا کھلو میں غسل کر لواں، کفر دا زنگ لا لا، صاف لباس زیب تن کر لا۔ مائی صاحبہ نے غسل کر لیا، صاف لباس زیب تن کر گئی، ٹینشنوں کے دروازے تے آ گئی ہیں۔ اے پترا جس آخر زمان نبی دی بارگاہ چ تو آئے، اس آخری نبی دی بارگاہ چ اپنی مانو ہونے نال لے کے جان دا وعدہ کر لے تے میں دروازہ کھول دیاں گی۔ اماں جی حکم دی تمیل کرانگا، ہونے لے چلناگا۔ ماں جی چلو تے صحیح، دروازہ کھلو، ہونے لے چلنا۔ مائی صاحبہ دروازہ کھولیا، باہر آئیاں، ایک دوپٹہ سر اتے وے جدن الفجود ٹھامپیا ہویا، ایک دوپٹہ ہاتھ وچ جڑا ہاتھ والا دوپٹہ ہے۔ ابو ہریرہ مخاطب کر کے آندیاں نے، اے پترا جی اماں اے دوپٹہ تو لے۔ اماں جی میں کی کرنا ہے؟ اے پترا دا پٹکا بنا لے، پٹکا بنا کے اپنی ماں دے گل وچ پا لے، ماں نو مجرم بنا لے، تو مجرم بنا کے مصطفیٰ دی بارگاہ چلے چل۔ میں نازیبہ الفاظ بیان کر دی رہی ہاں، نبی کریم دے متعلق غلط بول دی رہی ہاں، نازیبہ گفتگو کر دی رہی ہاں۔ اے پترا میں مجرمانو مجرمہ والے
انداز وچ لے کے جائی دے کائنات لیو ابو ہریرہ آندے اے اماں میں تیرے گل وچ پٹکا پاواں لوگ آکھن گے ابو ہریرہ گستاخ ہے بے ادب ان ماں دے گل وچ پٹکا پایا اے اماں طریق آکھے گی ابو ہریرہ نے ماں دے گل وچ پٹکا پایا لوکاں نے طریق دی حقانیت نو سمجھن تو بغیر ہی بیان کری جانے اے اماں اے نا پٹکا حضرت سیدنا ابو ہریرہ سبق رضی اللہ تعالی عنہ ہمیں اماں میں تیرے گل پٹکا نہیں پانا طریق کی آکھے گی اے ماں انہاں پٹکیاں دی ضرورت کوئی نہیں میرا نبی جیڑا ہے انہاں پٹکیاں نو نہیں ویندا جے دشمن آ جائے او چادراں یا پئی بچھا دیندا ہے اماں تو نہیں جان دی اعظم چشتی نے بڑے کمال دی اسے مقام نو سمجھ دیا ہویا اپنی عقیدت اظہار خوب کر کے آکھیا کہ تو اجے میرا محبوب بن ڈیٹھا جنوں ویکھ کے چن شرما اوے جے او جاوے سیر کرن نو سارا گلشن سیس نوا اوے تے جتھے رکھے او قدم زمین تے او تو دھرتی لفدی جا اوے جے او کھولے والزلفا دے تے راہی رہا بھول جا اوے او توبہ ایڈا حسن نبی نا جدی چال چلی نا جا اوے آزم ایڈا سونا ماہی کتے ہوری نظری نہ آوے حضرت ابو ہریرہ مانو نال لیا حضور دی بارگاہ سرکار دی بارگاہ جا کے بہ گئی سرکار میری ماں آئی ہے میرے نال تو میں اپنی ماں والوں ہاتھ بن کے معافی چاہنا جڑے جملے بولے
اکھاں میں چانسو ابو ہریرہ دے. میرے نبی نے انج ابو ہریرہ دے ہاتھ کھول دیتے. حضور نے فرمایا ابو ہریرہ دس کی چاہنا ہے؟ حضور میری ماں نو کلمہ پڑھاؤ تے غلامہ چ شامل فرما لو. سرکار نے کلمہ پڑھایا. کوئی گلا کوئی شکوا نی اماں کل تے تو نہ زیبا کلمات پہ کس نہیں سے, برا بلا کہیں نہیں سے, عجیب جملے بیان کر رہی سے. آج کلمہ پڑھنا آ گئی ہے. پتہ کیوں؟ میرے نبی نے شکوہ نہیں کیتا, کوئی گلا کوئی شکایت کوئی ایسا لفظ جملہ بیان نہیں کیتا. ایک کوئی عام ایک علاقے دا نبی نہیں, اے تے رحمت للعالمین کائنات لیو. ابو ہریرہ دی مانو میرے نبی نے کلمہ پڑھایا, غلامہ جو شامل کر لیا. ہن ماہی پتہ کی چاندیاں نے نہ میرا پتر رکھے اماں چلیا چلیے تے نہ حضور اٹھ کے جان, بس چہرہ مصطفیٰ دا ہوئے, اکھاں میریاں ہون میں دیدار کر دی رواں. اے تن میرا اے چشی ماں ہوئے تے میں مرشد ویکھنا رہ جاؤں لولو دے. مڈ لکھ لکھ چشمے ایک کھولا ایک جاؤں اتنا ڈٹھیا اے صبر نہ آوے اور کی دیول اے بہ جاؤں مرشد دا دیداری باہو مرشد دا دیداری باہو انہوں لاکھی کروڑا جاؤں. آخری گل کرن لگا, پوری توجہ نال تساں بھی سننی ہے تے میریاں بیٹیاں ماما بہناں بیٹھیاں نے با پردہ علیحدہ. انہاں کے بھی گزارش ہے کہ جڑی ہون گل کرن لگا نا انہوں ایڈی کو توجہ نال سنو, ہو سکتا ہے تواڈے وچوں کئی ٹھیک بھی ہو جان تے کئی اگوں دے تے عمل کرن تے گھر وچ سکون بھی پیدا ہو جائے. حضرت ابراہیم علیہ السلام مائی حاجرہ نو ملن آئے نا تے پتہ چلیا حاجرہ دا انتقال ہو گیا ہے تے اسماعیل علیہ السلام دی شادی ہو گئی ہے. اسماعیل آپ دے بیٹے شادی ہو گئی ہے. خیر غمی دا عالم تے ہے سی کہ میری زوجہ محترمہ دا انتقال ہو گیا ہے. اج اس گھر وچ صرف ان بیٹا تے بہو ہے. آپ چلتے چلتے دروازے تک آئے تے دروازہ کھٹکھٹایا. اندروں ایک بی بی بولی, اور گھر وچ کوئی بھی نہیں سی. اور بی بی دا انداز, عورت دا انداز, کھڑوا پن, لفظاں وال توجہ کرو. اور لڑکی او عورت دروازے تے کھلو کے جی تو کھڑکیا نا دروازہ تے پوچھ دی کہ انجے کون ہے؟ ابراہیم علیہ السلام, میں مسافر ہاں. کتھوں آئے ہو؟ میں فلاں جگہ تو آیا. کنوں ملنے؟ ابراہیم علیہ السلام نرم بولن تے بی بی کھڑوے پن وچ بولے, میں اسماعیل علیہ السلام نو ملنا ہے. اگو بی بی کی آندھی او کار کوئی نہیں. عورت دی زبان نالی کار واسطہ ہے, عورت دی زبان نالی کار اجڑ جاندے نے. تے بڑیاں بڑیاں چنگیاں عورتاں بھی ہوندیاں نے جڑیاں ماں پیو دیاں پگاں نو لاج نہیں لگن دیندیاں ہیں. بڑیاں بڑیاں نیک عورتاں اور بڑیاں بڑیاں مہذب عورتاں بھی ہیں جڑی اپنے ماں پیاں دی کنڈ بھی نہیں لگن دیندیاں تے پگاں نو لاج بھی نہیں لگن دیندیاں. لیکن توجہ ہوئے کنوں ملنے؟ حضرت اسماعیل علیہ السلام نے. او کار کوئی نہیں. آپ نے فرمایا ابراہیم علیہ السلام نے کتھے گئے نے؟ او شکار دے گئے نے. کدوں ہون گے؟ اونا دا کوئی پتہ نہیں, کوئی پیغام ہے تے دے جاؤ. فرمایا جدو اسماعیل گھر آن گے نا انہوں نے کہا جے تیرے گھر دی چوگاٹھ چنگی نہیں اینو بدل چھڑ.
ابراہیم علیہ السلام کہہ کے ٹر گئے. تھوڑا جا ٹائم گزریا تو جناب حضرت اسماعیل علیہ السلام تشریف لے آئے. آپ دے بیٹے اپنے گھر وچ آئے, اندر داخل ہون دیا یا کھانام تے کہن لگے اپنی بیوی نو, اج کوئی بزرگ آئے سن, منو گلیاں بازاراں چوں میرے باپ تے لنگن دی خوشبو پئی ہوندی ہے. آہو ایک بابا جی آئے سن تو سواری سے نیچے ہی نہیں اترے, وہاں پہ بیٹھ کے سوال کرتے رہے اور میں جواب یہاں سے اندر سے دیتی رہی. تو نے ان کو اندر نہیں بلایا؟ نہیں میں نے تو نہیں بلایا. اچھا وہ کیا کہہ رہے تھے؟ وہ تہاڈا پہ پوچھتے سن تے میں کیا شکار تے گئے نے, وہ پوچھتے سن کدوں ہون گے تے میں کیا انہاں دے آؤں دا کوئی پتہ نہیں. آج جاؤں کل آؤں پرسوں آؤں پتہ نہیں, 8 دن آؤں 2 ہفتے آؤں مہینے بعد آؤں. یہ کوئی پیغام دے گئے نے؟ ہاں پیغام دے گئے نے کہ اسماعیل نو آکھیا جے تیرے گھر دی چوگاٹ چنگی نہیں اینو بدل چھڑ. تے حضرت اسماعیل آندے نے تیرے والوں کہہ گئے نے کہ تو چنگی نہیں, تینو طلاق دیتی تے فارغ کیتا, بیوی نو طلاق دے کے فارغ کر چھڑے. اللہ اکبر کبیرہ. اور لفظ چوگاٹ تو ہی سمجھ گئے, انہوں نے کہا تیرے والوں کہہ گئے نہیں, طلاق دے کے فارغ کر دیتا. آپ نے دوسرا نکاح کر لیا. تھوڑا جرسہ گزرا تو حضرت ابراہیم علیہ السلام پھر آئے, دروازہ کھڑکایا تو حضرت اسماعیل پھر کار کوئی نہیں سن, دروازہ کھڑکایا. اے میریاں بیٹیاں ماما بہنا بیٹیاں نے میرے تے کوئی گسا نہ کڑے آ جائے, مگروں متنوں مگروں بد دعاواں پہیاں دے وہ, میں حقیقت بیان کر رہے ہیں. اے حقیقت ہے, عورت سمجھنا چاہے تو سمجھ سکتی ہے, تو جے بیوقوفی تو اتر آئے تو سارا خاندان بھی منتا کردہ رہے تو نہیں سدھی ہو سکتی. توجہ ہوئے. اے پرسوں ترسوں میرے کو ایک پوری فیملی آئی, وہ تویز کرانا آ گئے, وہ تھے بیٹھیاں بیٹھی تھوڑی جی چپکلش ہو گئی. میں فٹافٹ ایک تویز لکھیا تو میں بی بی نے دیتا, میں کہا بی بی یا دنداں دے تھلے رکھ, جیدو تیرا بندہ بولے تو نہیں بولنا, تیرے گھر لڑائی ختم ہو جائے گی. آج ماشاءاللہ 2-3 دن ہو گئے نے لڑائی ختم ہے. ساڑھے کو بڑے بڑے تویز ہوندے ہیں. آج جڑے مندریاں پا کے تویز دیندے نے نا, تو عورتاں لمبے وال رکھے ہوندے نے بندیاں نے, تے سگریٹ پی بھی جاندے نے, تے حکا چھکی جاندے نے. انہاں کول تویز نہ کرایا کرو. تویز کسی نے لینا ہوئے تے اپنے مسجد تے امام کرو لیا کرو, کوئی قرآن دی آیت لے کے تانوں دے وے تے تانوں کو فائدہ بھی ہوئے. تے جے نام ہی تویز لینا ہوئے, کوئی تویز دی ضرورت بھی کوئی نہیں, آپ ہی قرآن پڑھ دیو. قرآن تو وڈا کیڑا تویز ہے, رب دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہو جائے گا. اچھا توجہ ہوئے. حضرت ابراہیم علیہ السلام پھر آئے, دروازہ کھڑکایا, اندروں بی بی بولی ایک, اے دروازے تے کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام میں مسافر ہاں, بڑی دوروں سفر کر کے آیا. آواز بزرگاں والی بی بی نے جدو سنی نا, اس عورت نے فوری دروازہ کھول دیتا. تے دروازہ کھول کے آندی ہے تسی بزرگ ہو تے نالے مسافر ہو نالے مہمان ہو, اے پاپا جی اندر آ جاؤ, مہمان تے رب دی رحمت ہوندی ہے. پہلی عورت کے نہیں پیش آ رہی سی تے دوسری کے نہیں پیش آ رہی ہے. مہمان تے رب دی رحمت ہوندی ہے, اندر تشریف لیاؤ. جناب ابراہیم علیہ السلام اندر تشریف لے گئے. آپ نے او دا پورا انٹرویو لے لیا. آپ نو پتہ چل گیا اے میری بہو میرے بیٹے اسماعیل دی زوجہ محترمہ ہے, لیکن آپ نے اپنا تعارف نہ کرایا. اوے لوگوں, اس بی بی نے عورت نے جناب حضرت ابراہیم علیہ السلام دی بزرگی دا عالم وے کے آپ دے قدمانو دھوتا, قدمانو صاف کیتا, پھر جناب گرم دودھ پیش کیتا. ابراہیم علیہ السلام نے دودھ نوش فرما لیا. چند گھڑیاں بیٹھے دعا ماں دے دے رہی, تے آپ نے فرمایا بی بی ہن میں چلنا, اے بیٹی اسماعیل دا تے پتہ کوئی نہیں کدوں آؤں. اے پاپا جی
نہ جاؤ نا، ہو سکتا اسماعیل شام نو آ جان، شام نو نہ آئے تے صبح آ جان گے، صبح نہ آئے تے کل دوپہر نو، کل نہ آئے تے پرسوں تے لازمی آ جان گے۔ تسی پریشان نہ ہوو، اس گھر نو تسی اپنا ہی گھر سمجھو، تسی میرے باپ دی جگہ تے ہو، میں تواڈی بیٹی ہاں۔ اے بابا جی نہ جاؤ نا، فرمایا نہیں میں وعدہ کر کے آیا، ہن واپس جانا بہت ضروری ہے۔ اسماعیل ہون گے انہاں نو میرا ایک پیغام دیا جے۔ جی بابا جی کی پیغام دینا ہوئے لوکاں؟ جناب حضرت ابراہیم جاندیاں جاندیاں کہہ گئے جدو اسماعیل ہون گے انہاں نو آکھیا جے تیرے گھر دی چگاٹ بڑی چنگی ہے، اے دی حفاظت کر لے، اے دی حفاظت کر لے، رب دیاں رحمتاں ہو جان گیا۔ حضرت ابراہیم علیہ السلام کہہ کے چلے گئے، تھوڑا جا ٹائم گزریا تو جناب اسماعیل علیہ السلام آ گئے، اکھان نام گھر داخل ہوئے۔ بیوی جدو اپنے شوہر دا چہرہ اتریا ویکھے نا، تے جیڑی عورت وفادار ہوئے نا، وفادار، میں بڑی بڑی نشانی بیان کر چلے ہیں، خواتین اس گل نو سمجھن، اس سوشل میڈیا تے پیغام جائے گا، جڑی جڑی عورت سنے گی اس گل تے عمل کر چھڑے، وفا دا اظہار کر چھڑے تے رب دیاں رحمتاں دی حقدار بن جائے گی۔ مرد دا چہرہ اتریا ہوئے تے شوہر جدو گھر آوے نا تے عورت بھی چہرہ ویکھ کے غمزدہ ہو جائے، جڑی عورت شوہر دا چہرہ غمزدہ ویکھ کے خود غمزدہ ہو جائے وہ وفادار عورت ہوتی ہے۔ عورت دے انسو نکل آن، مرد دے انسو ویکھ کے کہ میرا شوہر ہو رہا ہے، عورت دے بھی انسو نکل آن، گال دا پاوے پتہ بھی نہ ہوئے، وہ عورت بڑی وفادار ہوندی ہے۔ حضرات توجہ ہوئے، حضرت اسماعیل علیہ السلام اپنے گھر آئے تو اکھا میں چانسو تے بیوی اجے گل پوچھی نہیں، اسماعیل علیہ السلام نے دسی نہیں، تے رو کے آندی ہے اے میرے شوہر، اے میرے سرتاج، اج تسی رو رہے ہو، آخر کیڑی پریشانی چ مبتلا ہو گئے ہو، بیان کرو۔ اسماعیل آندے نے اج گلیاں چوں بھی پاپے دے لنگن دی خوشبو، تے گھر ہی آیا تے گھر وچوں بھی مینوں اپنے بزرگاں دی آن دی خوشبو۔ کوئی بزرگ آئے سن، ہاں ایک بابا جی آئے سن، اے قد کاٹ جسم شکل و صورت، اسماعیل دی انسواں دی قطاراں ود گئیاں، اپنی رفیقہ حیات نو آندے نے او میرے والد گرامی جناب ابراہیم علیہ السلام سن، انہاں نہ لیا اگو آندی کاش میرے شوہر مینو علم ہوندا میں انہاں دے پیراں تھلے تلیاں وچھاندی، پلکاں وچھاندی، جان ہی نہ دیندی، مینو خبر ہی نہیں سی کہ میرے سسر نے تواڈے والد گرامی نے میں تے خدمت کر ہی نہیں سکی، ایک دودھ دا پیالہ صرف گرم پیش کیتا ہے، انہاں دے قدم توتے، ہائے کاش مینو علم ہوندا میں خدمت کر گئے انہاں دیاں دعاواں دی حقدار بن جاندی۔ اسماعیل بولے کوئی پیغام دے گئے نے؟ ہاں ایک پیغام دے گئے نے، کہہ کے گئے نے اسماعیل ہون گے انہوں آکھیا جے تیرے کر دی چگاٹ بڑی چنگی ہے، اے دی حفاظت کر لے۔ اسماعیل کہن لگے اے بی بی چند لمحیاں ویچی رحمتاں دی حقدار بن گئی ہیں، او تیرے والوں کہہ کے گئے نے کہ تیری بیوی بڑی چنگی ہے، اے دی حفاظت کر لے۔ عورت اپنی زبان نالی گھر سوار دیئے، اپنی زبان نالی بربادی بنا لین دیئے۔ اللہ تعالیٰ میری بیٹی نو، میریاں ماما بہناں نو، ہر کسی نو اخلاق نال زندگی دا بسیرا کرن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔